بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے، تہانوں پتہ ہے بسنت ختم ہو گئی ہے، چھٹیاں ختم ہو گئیاں نیں، لیکن منڈی دا ویکھیے کہ منڈی وچ کی حساب کتاب چل رہیا، کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اتار چڑھاؤ ہو رہیا ہے، کیونکہ منڈی وچ انفارمیشن تے باقی ایس ٹائم تاں فی الحال کوئی نہیں، کچھ وی کوئی مسئلہ نہیں ایڈا خاص کہ کوئی خاص ایڈا جیہڑا نا ہووے، بڑا رش ہووے، نہیں، اوہ کوئی مسئلہ نہیں ہیگا۔ باقی سبزیاں رہ گئیاں، سبزیاں دا پتہ کراں گے کہ سبزیاں دا کی اتار چڑھاؤ۔ دوسری گل ہے کہ پوری ویڈیو ویکھی کرو کہ تہانوں پتہ لگ جاوے کہ اج دا کی حساب کتاب جا رہیا۔ روزانہ دی بنیاد تے تہانوں دسی دا، ریٹ دسدے رہی دا۔ جنیاں ایتکی تہانوں پتہ ہے سبزیاں سستیاں سی، ایتکی تاں ریکارڈ ٹٹے نا سستیاں سبزیاں دے۔ میں کہیا سر، اج منڈی دی پوزیشن دسو کھاں، کیونکہ اگے تے تن چھٹیاں سن نا۔ تے اج راتی 12-1 بجے تک جیہڑا نا۔ منڈی چ ویرانہ ویرانہ ہے۔ صرف پھڑیے لوک نیں۔ اچھا۔ یا مزدور چاہندے یا وپاری ہن۔ ہاں جی، نظر آ تے میں کہیا اج کی ریٹ ہے ٹماٹراں دا، کی ریٹ؟ 400 توں 500 تک۔ 400، 500، 400، 500، ایہہ ریٹ جیہڑا ہے نا، ایس ٹائم جیہڑا عام ریٹ ہے نا، اوہ چلدا پیا ہے ٹماٹراں دا۔ تے ٹھیک ہے، جیہڑے صحیح ٹماٹر اوہ 500، 400، 450، جتھے یعنی کہ گاہک آیا، کیونکہ گاہک تہانوں پتہ ہے بڑا گھٹ ہیگا، اوہدی وجہ توں جیہڑا نا سودیاں دا فیر اجے کوئی خاص جیہڑا نا اوہدا مسئلہ نہیں ہو رہیا۔ باقی اگے تھوم ادرک رہ گئی، تھوم ادرک دا جیہڑا ریٹ ہے نا، ایس ٹائم جیہڑا چائنا دا تھوم ہے نا، چائنا دا تھوم اوہ 500 روپے کلو ہے۔ دوسرا 250، 300 جیہڑا دیسی ہے۔ جیہڑی ادرک ہے اوہ 300 روپے، اوہ 300 روپے عام چلدی پئی۔ باقی اگے دوسرے سودے نیں، انشاءاللہ اوہناں دا کوشش کرنے آں کہ اوہناں دا وی ریٹ۔ میں کہیا کڈھے ہوئے مٹر کی ریٹ نیں؟ 150 روپے کلو کڈھے ہوئے مٹر۔ تے دوسرے؟ 200 لا۔ ایہہ جیہڑے نیں 200 روپے، دو تن دن وٹا ہو گیا، ایہہ 200 روپے ہی چلدے پئے نیں۔ تے کھیرے؟ کھیرا وی 200۔ فی الحال ایہناں چیزاں وچوں تاں کوئی کسے چیز تے جنی اتار چڑھاؤ نہیں آیا۔ باقی کچھ گاجر دا کی ریٹ ہے؟ شملہ؟ شملہ مہنگا جے، 700 روپے تک۔ شملہ مہنگا تھوڑا جیہا ہو گیا ہے، کیونکہ ایہہ شارٹ ہو گیا۔ ماڑو، ٹینڈیاں؟ ماڑو وی 200 روپے، ٹینڈیاں وی 200۔ ماڑو وی ایہہ ہوئی۔ ماڑو وی چنگا 200 روپے دھڑی۔ اچھا، جیہڑا ریٹ ہے نا، ریٹ نہیں کسے چیز دا ودھیا کہ کسے چیز the rate. اگے ماشاءاللہ جی چھولیا شروع ہویا، چھولیے the rate پچھنے آں۔ السلام علیکم سر۔ سر کی حال؟ میں کہیا چھولیے the rate کوئی ودھیا ہے یا گھٹیا ہے؟ 500 روپے، 2500 آ گیا۔ کتھے 3700، 3600 تے آ گیا 500 دا کلو ایس ٹائم جیہڑا نا چھولیا، نواں چھولیا۔ تے سر ایہہ دانا 150 روپے کلو۔ اچھا، ایہدے تے ایہدے چ کوئی فرق ہے؟ اچھا، اچھا۔ تے اوہ زیادہ مہنگا ہے؟ اوہ کی ریٹ ہے؟ اوہ 250 روپے کلو۔ یعنی کہ ہر چیز دے جیہڑا نا تھوڑا بہتا جیہڑا نا فرق ہوندا ہے۔ لالا جی، السلام علیکم۔ لالا، کی حال ہے؟ لالا، ایہہ کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی۔ تے ایہنوں کی ہو گیا مسئلہ؟ خراب ہو گئی، نویں نہیں لایا۔ تے بروکلی تے پارسلی؟ پارسلی 1000 روپے۔ یعنی کہ وچ ویکھو نا چیزاں، ایہہ مشروم جیہڑی نا ایہہ خراب ہو گئی ایہناں کول، کیونکہ نویں نہیں آ رہی۔ تے ایہہ مرچ، میں کہیا کوئی آندے نوں، ویکھو نا، گیٹ نمبر 1 تے ہے، گیٹ نمبر 1 ہیگا۔ تے اکثر ایتھے بنائی دی پتہ لگدا رہندا کہ ہر چیز دا، ایتھوں ہی سانوں پتہ لگ جاندا بھئی کی حساب کتاب۔ حاجی صاحب، کی ریٹ مونگرے؟ 800 روپے دھڑی۔ مونگرا جیہڑا نا تھوڑا جیہا اگے نالوں تھلے آیا ہے، پہلے بہت اتے سی، بہت زیادہ مہنگا، 1200، 1100، اینا جیہڑا نا ریٹ ہیگا سی، لیکن ایس ٹائم مونگرا جیہڑا نا تھوڑا جیہا بیک آیا ہے، واپس آیا ہے اپنے ریٹ تے۔ تے مونگرا تاں چنگا، بہترین جیہڑا نا کولا مونگرا جیہڑا نا، ایہہ حساب کتاب ہے۔ میں کہیا ابلے ہوئے کی ریٹ نیں، ابلے ہوئے؟ ابلے وی 150 کلو تے تازے وی 150 روپے کلو جی۔ واہ جی واہ۔ تے پالک؟ 400 دا پیکٹ 5 کلو دا۔ ویکھو جی، ایہہ ہوندا ہے ہوٹل آلیاں واسطے، جیہڑے ہوٹل آلے ہوندے نا، اوہ لے جاندے زیادہ تر۔ ایہہ ہاں، گھریلو گاہک جیہڑے نہیں کڈھدے، اوہ کہندے نیں، "چلو اسی کڈھے کڈھائی لے آئیے۔" تے اوہ جیہڑا نا پکاندے نیں۔ اگر کسے نوں وی چاہیدی ہووے۔ نمبر بھیجو، 0326۔ 0326 4197321، 24 گھنٹے سروس جی، تازہ فریش۔ جنا مرضی چاہیدا ہووے، 5 من، 10 من۔ خاص کر ایہہ ہوٹل والیاں واسطے۔ ہوٹل وی، گھراں دے شادی والے پروگرام۔ ہاں، ہاں۔ کسے پروگرام دی۔ ٹھیک ہو گیا۔ تھوڑا جیہا گریز۔ حاجی صاحب، کی ریٹ اج مرچاں؟ ٹھیک اے، اک 150 روپے کلو، اک 100 روپے کلو، یعنی کہ مرچاں وی تھوڑا جیہا جیہڑا نا، اوہ وی مہنگیاں ہوئیاں۔ جے شملہ مرچ، دوسری مرچ، ہری مرچ، ایہہ تھوڑا جیہا جیہڑا نا، ایہہ مہنگا۔ حاجی صاحب، چائنا تھوم کنے دا اے؟ 550۔ اللہ، ایہہ زیادہ نہیں ریٹ ہو گیا ایہدا؟ کئی 500 دے رہے نیں، کئی 550 دے رہے نیں۔ تے دیسی دا وی ریٹ ودھ گیا اے۔ اوہدا کی ریٹ ہو گیا؟ 300۔ تے ادرک تاں اوتھے ای کھڑی۔ ٹھیک ہو گیا۔ تے نیمبو؟ نیمبو 80 روپے۔ مرچاں جیہڑا شملہ مرچاں ہن نا، ایہناں نے تھوڑی چھال ماری اے۔ ہاں، اوہی نا، ایہناں چھال ماری اے۔ مٹراں دا جیہڑا ریٹ اے نا، مٹراں دا 200 توں اتے نہیں جا رہیا، کہ مٹر جیہڑا نا، جیہڑا زیادہ آ رہے نیں تاں۔ حاجی صاحب، بند گوبھی 200، 150۔ تے چائنا وی اوہی ریٹ، 300، 350۔ شلجم 150، 200۔ ایہہ ریٹ اجے کوئی ایڈے خاص جیہڑا نا، کوئی بالکل کسے چیز دے نہیں۔ کہ ویکھ لو، پہلی گل کہ بندہ ای کوئی نہیں کہ بندہ کوئی ہووے کہ جیہڑا خرید و فروخت کردا۔ ایہہ جنے ہن نا، ویچن والے بیٹھے نیں تے یا کوئی وپاری بیٹھے نیں، بس ایہی لوک بیٹھے نیں، ہور کوئی نہیں مسئلہ۔ اج تاں اگے نالوں وی جیہڑا نا، اگے چلو دو دن کوئی لوک آندے جاندے تے رہے نیں، پر اج تاں اگے نالوں وی کم جیہڑا نا، بس آئے گئے ہو گیا۔ کیوں جی؟ اج تاں اگے نالوں وی حالات بھیڑے ہو گئے۔ میں کہیا بینگن کی ریٹ اے؟ 400 دی دھڑی۔ ٹینڈیاں، میتھی، مٹر تاں فیر رلدے پئے نیں ہن۔ میں کہیا مٹر کی ریٹ اے؟ واہ بھئی واہ۔ تے ایہہ مٹر؟ ٹھیک ہو گئی، مٹر جیہڑا نا 200۔ میں کہیا کھیرا کی ریٹ لایا؟ او شہزادہ لگیا، شہزادہ لگیا۔ او میں تاں ایہہ حالات اے۔ لالا، مونگرا کی ریٹ اے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ ٹھیک اے نا؟ ہاں۔ مونگرے دا کی وٹا پایا اے؟ ہاں؟ مونگرے دا کی وٹا؟ 600-700 دا ویچنے میں۔ اچھا، 600-700، 600-700 جیہڑا نا ایندا وٹا ہیگا مونگرے دا۔ اوہ کوئی نہیں یار، فلو۔ ایہہ کنے دا گٹھا اے؟ 80 روپے دا گٹھا۔ اک منٹ بابا جی۔ لال مولی 100 دیاں پنج، لال مولی 100 دی پنج۔ ایہہ حالات اجے کوئی ایڈا خاص جیہڑا نا نہیں، سبزیاں ودھ آ رہیاں، گاہک نہیں آ رہے۔ لالا، بھنڈی کی ریٹ اے؟ 1500۔ بھنڈی 300 دی کلو، 1500 دا دھڑی۔ کریلا، کریلا 2000 نوں، 400 نوں کلو، یعنی کہ 400 نوں کلو ایہہ پیندی ایتھے۔ باقی جیہڑیاں آئٹماں ہن، انشاءاللہ اوہناں دا تاں کوشش کرنے آں ریٹ the, کہ کوئی ریٹ the اتار چڑھاؤ ہویا تے انشاءاللہ تہانوں۔ میں کہیا کی وٹا چلدا پیا؟ اج اصلی گاہک کوئی نہیں، اگے تاں دو دن چلو کوئی ہیگا سی۔ ویکھو جی، 100 روپے آواز دے رہے نیں، لیکن ایہہ ویچدے 150 نوں اے۔ اچھا، سوہانجنا کہ 1300، سوہانجنا کوئی تھوڑا جیہا تھلے آ گیا۔ تے چقندر؟ چقندر 400۔ حاجی صاحب، پیلا گونگل کی ریٹ اے؟ چائنا گاجر 350۔ اگے سب ہن جیہڑا نا گرمی والیاں چیزاں، ایہہ نیمبو وغیرہ، ایہہ ہن آہستہ آہستہ، آہستہ آہستہ ایہناں دے ریٹ جیہڑا نا، ایہہ ودھدے جان گے۔ ایہہ تھوڑا تھوڑا جیہڑا نا، ایہہ ودھدے جان۔ تسی اپنا حال سناؤ، تسی تاں بسنت منائی اے، اسی تاں منائی کوئی نہیں۔ ہاں، صحیح گل اے، اسی تاں منائی کوئی نہیں۔ تسی اپنا حالات دسو بھئی اج کی بندا پیا سودیاں نال۔ ایہہ تاں گل ٹھیک اے نا، اچھی گل اے۔ کی وٹا، 150 کہ 150؟ کیا بات اے۔ اج گاہک کل نالوں وی، پرسوں نالوں وی اج زیادہ ہی گھٹ ہو گیا گاہک۔ سر، ہو جائے گا، صحیح ہو جائے گا کم۔ ہاں، آہستہ آہستہ، آہستہ آہستہ۔ ہاں، کل توں جا جیہڑا نا کچھ خطرے جا کے جیہڑا نا ٹھیک ہوئے گا۔ فی الحال تاں اجے تاں جیویں سودے رلدے پئے نا، ایہہ حقیقت ہی رلدے پئے نیں، ایہدے چ کوئی شک نہیں۔ ہر سودا جیہڑا نا ایس ٹائم، ہر سودا اوہ واقعی جیہڑا نا رلدا پیا، جیہنوں کہندے نا اوہ رلدا پیا۔ باقی کوشش کری دا اے ہر سودے دا، جتھے جو سودا پیا اوہدا پتہ کر لئی دا کہ ایہہ سودا کی ریٹ اے، کی ریٹ نہیں اے۔ حاجی صاحب، بھنڈی کی ریٹ اے؟ 1400۔ تے بینگن؟ 350۔ اچھا، اک جا کے 400 اے۔ ویکھو نا، ایہہ فرق اے نا، اک جا کے 1300 اے، اک جا کے 1400 اے۔ بینگن اک جا کے 400، اک جا کے 350 اے۔ ایسے طریقے ماڑا موٹا 50، 60، 50، 60، 70 روپے دا جیہڑا نا فرق پے جاندا ہوندا اے۔ کدھر وی تسی جاؤ نا تے فرق ہر جگہ تے جیہڑا نا ماڑا موٹا چلدا اے۔ 50، 100 دا فرق آ جاندا اے، ویچن والے وی کر لیندے۔ باقی انشاءاللہ آہستہ آہستہ، آہستہ آہستہ جیہڑا نا ٹھیک ہوندا جائے گا۔ اگے گرمی آندی پئی، تہانوں پتہ کہ گرمی وچ فیر جیہڑا سودے تھوڑا جیہا مہنگے ہوندے نیں۔ سر، کی حال اے؟ ٹھیک؟ تہانوں پتہ اے اج آخری دن آ چھٹی دا، 12 وجے ختم۔ 350، 200۔ ساگ 200، 350 میتھی، 350 دھنیا، بہترین دھنیا جیہنوں کہندے نا دھنیا، ہائی بریڈ دھنیا، ٹھیک اے نا؟ ایہہ دھنیا جیہڑا نا 350 نوں، یعنی کہ سبزیاں دے جیہڑا ریٹ اے نا، حالانکہ کل پرسوں ایہہ 400 وی وکدی رہی، 250 وی وکدی رہی، 200 وی وکدی رہی۔ ایہہ مختلف سودے وکدے نیں، کوئی ایہہ اک ریٹ نہیں ہوندا کہ اک ریٹ تے سودا ہووے۔ اک ریٹ تے ہووے تاں فیر تاں رولا ای کوئی نہیں، اسی اکے بندے کول پچھ لئیے تے مسئلہ ای ختم ہو جاوے۔ نہیں، ہر بندے دا اپنا اپنا۔ ویکھو گڈیاں، ویکھو تسی اج دے گوبھی دیاں گڈیاں، اک، دو، تن، چار، پنج، چھ، چھ گڈیاں بالکل اجے میرے خیال نال اک اک حصہ نہیں وکی کہ اک اک حصہ وکی ہووے، اوویں گڈیاں کھڑیاں نیں۔ یعنی کہ اینا گاہک گھٹ ہیگا اج، اینا گاہک گھٹ اے کہ اک اک حصہ نہیں وکی اجے، اوویں گڈیاں دیاں گڈیاں کھڑیاں۔ تے ظاہر اے سستی ہونی اے، جے اگر ایویں کھڑی رہی تے ایہہ تاں خراب ہو جائے گی، وچ ایہدی حبش پوے گی ایہنوں، ایہہ خراب ہوندی جائے گی۔ ایہہ حالات ایس ٹائم منڈی دا ہے کہ جیہڑا نا سودے ماشاءاللہ ودھ ہن، گاہک گھٹ اے۔ سودا ودھ اے، گاہک گھٹ اے۔ 100 روپے، 150، 100، 150، ایہہ جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا ریٹ منڈی دا چلدا پیا گوبھی دا، خاص کر جیہڑا نا گوبھی دا۔ باقی ایہدا کوئی پتہ نہیں، کوئی پتہ نہیں ہے۔ کس چیز دا پتہ نہیں، پسند دے بارے مراحل جلسے بارے کوئی انٹرویو دے دیا کر۔ نہیں بھئی، توں ہن بسنت منا لئی کہ ہن توں دوبارہ فیر جا مناونی، کیوں جی؟ ہن چھٹیاں ہو گئیاں۔ نہیں، میرے خیال ہونی شاید ہو جاوے اپنی۔ ایہہ حالات ایس ٹائم منڈی دے ہے۔ باقی دوسری ایہہ گل ہے کہ ایس ٹائم جیہڑا نا تھوڑا جیہا جیہڑا نا ایہہ گاہک جیہڑا نا کسے وقت وی نکل پیا نا تے فیر ایہناں سودیاں دا تیز ہو جائے گا، فیر ایہہ سودے تیز ہو جان گے، کسے وقت وی ہو سکدا اے۔